السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ جناب، پردیسی جیہڑا اے واہوا دناں بعد اپنے پنڈ آ گیا اے تے سانوں تاں پنڈاں نال ویسے ای بڑی چاہت اے۔ تے پنڈاں نال چاہت اے، اوہ بھاویں پورے پاکستان دا جیہڑا مرضی پنڈ ہووے، سانوں بہت لگاؤ ہو گیا اپنے۔ تے فیر جدوں اپنے پنڈ دی گل، اپنے گھر دی گل آوے تے پردیسی جیہڑا واہوا دناں بعد اپنے پنڈ آوے تے فیر اوہدی چاہت جیہڑی اے ودھ جاندی اے، ودھ جاندی اے ماشاءاللہ نال۔ تے جناب، اسی اپنے پنڈاں چ موجود ہیگے آں۔ سب توں پہلے اسی اپنے پنڈ دے اپنے ٹیوب ویل جیہڑا نواں لایا، اوتھے آئے آں تے بچہ ساڈا جیہڑا ماشاءاللہ آہ دیکھو، ایہہ کھیڈدا پیا اے۔ ایہی پنڈاں دیاں جیہڑیاں شاناں ہوندیاں نیں۔ ایہہ ویکھو، ایہہ سبحان اللہ، اودھروں ٹیوب ویل چلدا پیا تے بچہ جیہڑا کھیڈدا پیا اے تے ایہدے ورگیاں گلاں باتاں جیہڑیاں ہور کوئی نئیں ہو سکدیاں۔ بچہ جیہڑا مینوں لگدا موبائل جیہڑا نا اوہ واش کرن لگا۔ موبائل دکھا کاکے، کاکے موبائل دکھا، موبائل دکھا، موبائل۔ ہاں، اپنا آئی فون دکھا۔ ہاں، ویری گڈ، ویری گڈ، شاباش، کی گل اے۔ اچھا جی، پنڈ آلیو تے پنڈاں دیاں گلاں باتاں۔ اج واہوا دناں بعد ملتان توں جیہڑا اسی آئے آں، جتھے ملتانی سوہن حلوے ماشاءاللہ بندے نیں، تے اوتھوں اسی جیہڑے کافی دناں بعد جیہڑے نا گھر اپنے پنڈ لوٹے آں۔ تے پنڈ دیاں فیر کیا ہی گلاں باتاں ہوندیاں نیں جناب والا۔ تے دل باغ باغ ہو گیا جدوں پنڈ آنے آں نا، تے پرسکون تے ٹریفک توں دور تے اپنے کھیت ویکھ کے نا، کھیت ویکھو تے ایہہ کھیت خالی کھیت نیں۔ ویسے اگے چل کے میں تہانوں کھیتاں دی ہریالی، ایہہ دیکھو سارے گنا گھاہ سیگا تے اگے جا کے ہریالی دکھانا۔ لیکن کہن دا مقصد ایہہ کہ جتھے ٹیوب ویل چلدے ہون، کھیت ہون تے اوتھے پرسکون زندگی ہووے تے جتھے سارے پاں پاں ٹاں ٹاں ہووے تے اوتھے دل جیہڑا نا نئیں لگدا، خوش نئیں ہوندا۔ تے اج اسی واہوا دناں بعد جیہڑا نا پردیسی، جیہڑا اتوں پردیسی وی تے اتوں پنڈ آلا وی، فیر دونے جدوں دوریاں جیہڑیاں نا کھچاؤ جیہڑا ہوندا اے تے تیسرا فیملی نہ نال ہووے، چوتھا والدین نہ ہون تے فیر اپنا پنڈ نہ ہووے تے پردیسی دا دل ایویں نئیں لگدا۔ مینوں پہلے وی پردیس آلے نال جیہڑی آ چاہت جیہڑی ہوندی آ، ہن چاہت ہور پردیسیاں نال ودھ گئی۔ ایہہ ویڈیو جنیاں وی بنانا نا، زیادہ پنڈ آلیاں سمجھ لو کہ ایہہ چڑھدے پنجاب آلیاں لئی بنانا ہونا کہ یار پردیس کٹنا، اوہدی پیہ کٹنا، اپنی فیملی واسطے سارا کجھ کرنا بڑا مشکل ہوندا اے۔ تے ایہہ ساریاں چیزاں کرنیاں جیہڑیاں نا بڑیاں مشکل ہوندیاں نیں۔ تے اسی اک دفعہ فیر پنڈ آ گئے آں تے اس پردیسی نوں، اس پینڈو بھرا نوں تسی لازمی لائک، سبسکرائب تے شیئر کریا کرو۔ تے فیر پنڈ دیاں شاناں تے رونقاں چیک کرو۔ کہندے نا پپلاں دی چھاں ہووے تے تہاڈا پنڈ ہووے تے فیر کیا ہی گلاں باتاں نیں۔ تے ایدھر دیکھو، ہریالی ویکھو فیر پنڈ دی، ماشاءاللہ نال کنکاں وڈیاں ہو گئیاں نیں، ایہہ ویکھ سکدے ہو تسی۔ تے پپل وی وڈے ہو گئے نیں۔ تے فیر ایہہ دیکھو جدوں پنڈ دے ٹیوب ویل چلدے ہون تے اتوں ہن آہستہ آہستہ فروری دا مہینہ ہیگا تے فیر اگے آہستہ آہستہ جیہڑا جدوں اسی سٹی چ رہندے ہوواں گے تے اپنے پنڈ نوں ہور وی زیادہ یاد کراں گے۔ بچے دا جتا رڑھ گیا اے، او پکڑ لے، پکڑ لے، پکڑ۔ او واہ بئی واہ! چلو، جتی پانی ڈگ پئی سیگی تے ایہہ ایتھے کردا پیا اے، کھیلدا پیا ہیگا مٹی نال تے پانی نال۔ تے واہ جی واہ، تیری بادشاہ آلی زندگی اے، ہے نا کاکے؟ کاکے، تیری بادشاہ آلی زندگی اے یار، توں خوب انجوائے کر ہلے۔ تے جدوں ایہہ ساڈی سٹیج تے پہنچے گا، اودوں آپ ہی ایہنوں سمجھ لگ جائے گی۔ تے فیر جڑے رہو ساڈے اج دے چینل۔ آہ دے دوبارہ دوبارہ جتی سٹ لیندا تے فیر مینوں کہندا پکڑ لا۔ ایہہ میں دوبارہ دوبارہ جتی پکڑاں ہن یار؟ ایہہ دیکھو، کاکے نوں فیر جتی کڈھ کے دتی اے تے فیر پکڑ لئی اے۔ تے جناب والا، گل میں ایہہ کردا پیا سیگا کہ پنڈ پنڈ اے، ٹھیک اے، اسی ملتان اے، لو you ہو گیا ملتان آلے، اسی اوتھے گئے آں، پردیسی ہوئے آں۔ ملتان آلیاں نے سانوں بڑا پیار دتا، بہت شکریہ ملتان آلیاں دا۔ تے اگے ودھن توں پہلے ساڈے اس چینل پنجابی ببنو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ تے جناب اعلیٰ، گل میں ایہہ کردا پیا سیگا کہ جیہڑی پنڈ دی فضا ہیگی نا، بڑی پرسکون اے۔ یقین منو، اسیں پنڈاں چ ای پیدا ہوئے، پنڈاں چ ای رہے، ایتھے رہ کے پڑھیا، ایتھے ای کم کیتا، ایتھے ای نوکریاں کیتیاں، ایتھے ای جاباں کیتیاں، ایتھے ای سارا کجھ کیتا۔ جیہڑی ایتھے دی رونق اے نا، اوہ ساڈے دلاں چوں کوئی نئیں مٹا سکدا۔ اسیں پنڈ آلے ہاں، اسیں بڑے فخر نال کہنے آں، لیکن جدوں اسیں شہر دے وچ جا کے سانوں رہنا پیندا اے نا، تے فیر یقین کرو، فیلنگ بہت زیادہ ساڈے اپنے پنڈ نال لگاؤ جیہڑا نا، اوہ ودھ جاندا ہیگا۔ تے ایتھے آہ دیکھو، مکی اسیں لا دتی اے، مکی دے کھیت نیں تے ایتھوں ساڈا ایہہ پانی جیہڑا نا ایہناں کھیتاں نوں جیہڑا نا لگدا پیا ہیگا۔ تے پرسکون اوتھے سارا دن، یقین کرو، ساڈے لئی اک اک منٹ جیہڑا گزارنا جیہڑا نا اوہ اوکھا ہو جاندا اے۔ ایہہ پانی دیاں چھلاں جیہڑیاں اسیں ویکھن نوں نا روز ترس جائیدا اے۔ ایہو جیہے کھیت اسیں دیکھن توں نا ترس جائیدا اے۔ ملتان شہر دے وچ جدوں اسیں جا کے رہندے آں، اوتھوں پڑاؤ ڈالیا۔ تے دوسرا گل اے کہ شہر جیہڑا اے ملتان، بہت اچھا ہیگا، اولیاء کرام دا شہر ہیگا، خوبصورت ہیگا تے رونق میلہ وی بڑا اے، لیکن جیہڑا ساڈا لگاؤ پنڈ نال اے نا، اوہ لگاؤ جیہڑا نا ساڈے دلاں چوں جیہڑا نا اوہ کوئی نئیں مٹا سکدا۔ تے اسیں ایہناں پنڈ دیاں رونقاں جنا چر نہ ویکھیے نا، صبح شام تے ساڈی جیہڑی اے نہ ای صبح ہوندی اے تے نہ ای ساڈی جیہڑی اے نا اس پنڈ نوں، خوبصورت پنڈ نوں دیکھے بغیر ساڈی جیہڑی نا شام ڈھلدی ہیگی اے۔ جتھے سکون ہووے بس، سکون دیاں چیزاں جیہڑیاں نا سانوں بہت جیہڑیاں بھاندیاں نیں، سکون دیندیاں نیں۔ تے چڑھدے پنجاب آلیو، لہندے پنجاب آلیو، جیہڑے جیہڑے پنڈاں نال پیار کردے نیں نا، سانوں اک دفعہ ضرور اپنا پیار دینا۔ ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کرنا۔ اسیں کجھ پنڈاں دے ولاگ، ہن ساڈی مجبوری اے کہ اسیں اپنی ڈیلی روٹین وی دکھانی آ۔ کجھ ملتان شہر دے، کجھ اوہدے اگے پچھے جتھے دے وی سانوں ساڈے ٹریولنگ دے ولاگ، ساریاں چیزاں اسیں تہاڈے نال جیہڑیاں شیئر کردے رہواں گے۔ لیکن جنہوں جنہوں ایہناں پنڈ دیاں چھلاں دا پانی ایہہ ویکھو تے تہانوں چنگا لگے، ودھیا لگے تے سانوں ضرور دسنا۔ تے ایہو جیہی پنڈ دی رونق تے شان جیہڑی اے نا، ایہہ وی تہانوں اگر چنگی لگے تے ایہہ وی ضرور دسنا۔ اسے دعا اور امید دے نال کہ جتھے رہو ودھیا رہو تے ایہناں چھلاں دی آواز جیہڑے نا، پانی دی چھلاں دی آواز تسیں سندے رہو۔ اسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔ تے اج اللہ نگہبان وی کردے تے اج ساڈا پنڈ، پردیسی گیا، اوتھے کم کیتا، فیر آیا، فیر جانا اے۔ تے ساڈا اج پہلا ولاگ آ اوتھوں آن توں بعد۔ تے اپنیاں دعاواں یاد رکھو، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔